مولانا لکھ دینی او کرے اوڈی کا حمزہ آوے کرے اوڈی کان حمزہ آوے دساں اس دے تائیں اتنی دیر نو حمزہ آیا اتنی دیر نو حمزہ آیا شان دتا رب سائیں اڈیک دی پئی سی حضرت حمزہ آ گئے حضرت حمزہ نو لونڈی کہن لگی خاتمہ دسیا حمزہ تائیں نالے بولی ماری کتھے گئی اج غیرت تیری بنیا پھرے شکاری محمد تائیں گالیاں دتیاں ابو جہل نکارے یتیم بھتیجا تیرا رووے مر جاؤ ہاشمی سارے اس بی بی نے تانے دیتے تے بولی ماری تے عرب دیاں عورتاں تانے دینا بڑا جان دیاں سن انہیں تانا دیتے آکھ انہیں تانا دیتا بولی ماری تے میرے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ دی غیرت نو اجاگر کیتا یہ کہندی کیے محمد تائیں گالیاں دتیاں ابو جہل نکارے یتیم بھتیجا تیرا رووے مر جاؤ ہاشمی سارے ایک گل ہور بھی کہہ دیتی آندی ہے جے عبداللہ اج زندہ ہوندا اللہ اکبر اللہ جے عبداللہ اج زندہ ہوندا اس دا باپ پیارا چیر دیندہ ابو جہل دے تائیں مردہ خوب للکارا کہندی ہے اج محمد یتیم صلی اللہ علیہ وسلم تو سردار تے چوہدری بندہ ہے شکاری بندہ ہے تیری غیرت کتھے گئی ہے حضرت حمزہ دے نال میں پہلا عرض کیتی ہے میرے مصطفیٰ دیاں دوریاں تیریاں رشتہ داریاں تھی خون نے جوش مارے آپ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے ابو جہل بے ایمان نو لبنا شروع کر دیتا تلاش کرنا شروع کر دیتا سن سن تانے لونڈی کولوں جوش دلے وچ آیا شیر بہادر غصے اندر ابو جہل دے ول آیا تے ابو جہل کتھے سی کہندے نے ابو جہل سی کعبے اندر اپنی مجلس لائی دے للکارا حمزہ اس نو کیرو سٹ لگائی یہ دو جماعتاں نے جنہاں دا آپس دے اندر جھگڑا پہ گیا ہے انہاں دے رب دے بارے جڑے اللہ پاک نو نہیں مندے انہاں واسطے اللہ پاک نے جہنم دے اندر اگ دے کپڑے تیار کیتے نے انہاں دے سراں دے اوتے گرم پانی پا دتا جائے گا اس پانی پان دے نال جو کچھ انہاں دے پیٹاں دے اندر پگھل کے باہر آ جائے گا تے چمڑے سڑ کے کولا ہو جان گے انہاں واسطے اللہ پاک نے لوہے دیاں کنڈیاں تے لوہے دے ہتھوڑے تیار کیتے نے جس ویلے جہنم دے اندر سڑ دے بل دے باہر نکلن دی کوشش کرن گے پھر جہنم دے اندر ڈال دیتے جان گے انہوں کیا جائے گا کہ جلا دین والا عذاب ہمیشہ ہی تسی چکھ دے رہو ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے
واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ہونتے تو آنو نا نبی پاک صلی اللہ علیہ وسلم تے زیادہ تو زیادہ درود پاک پڑھنا چاہیے، کیونکہ اللہ پاک نے بڑے موسم کے مطابق بڑیاں سونیاں بارشاں پائیاں نے تے اج اپنے فضل تے کرم نال دھوپاں بھی کٹ دتیاں نے۔ دعا کرو اللہ پاک ان موسم صحیح رکھے۔ ویسے مینوں تے نہیں معلوم ہوندا سی بھی جمعے والے دن بارش دی دعا کیتی ہے کہ ایس جمعے ہن دھوپ دی نہ دعا کرنی پی جائے، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے وقت بھی اینج ہی ہویا سی نا۔ بخاری شریف چ لکھے ہے صحابی نے جمعے والے دن بارش دی دعا کروائی، اللہ نے 8 دن مسلسل ہی بارش برسا دیتی ہے۔ بندہ کمزور ہے، نہ بہتی بارش سہ سکتا ہے، نہ بہتی گرمی سہ سکتا ہے، نہ سردی سہ سکتا ہے۔ دعا کرو اللہ پاک انہیں رحمتیاں دھوپاں عنایت فرما دے۔ تو اج دا 16 فروری 2007 دا خطبہ جمعہ یہ اندر سورہ حج وچوں 17ویں پارے دیاں چند آیتاں تواڈے سامنے پڑھیاں نے۔ اللہ مالک کے دعا ہے تھوڑی بات کٹ کر اللہ پاک صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے، اور مینوں اور تسانوں سبنا نو مولا کریم عمل دی توفیق عطا فرمائے۔ اے آیتاں اللہ پاک نے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابیاں دے بارے چ نازل فرمائیاں۔ کیڑے کیڑے صحابی؟ حضرت علی مرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ اور حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ اور حضرت عبیدہ ابن جراح، انہاں تینوں صحابیاں دا بدر دے مقام تے نا مکے والے دے تینوں سرداراں دے نال مقابلے ہوئے سی۔ اللہ پاک نے فرمایا اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، اے ایک گروہ حق تے نے دوسرا باطل تے نے، حق والیاں نے باطل والیاں نو قتل کیتا ہے، ایتھے انہاں نو ذلیل کیتا ہے، اور اگلے جہان میں جہنم کے اندر انہوں نے ذلیل کر دیواں گا۔ اج میرا جی چاہتا ہے کیونکہ محرم الحرام دیاں آخری تاریخاں نے تواڈے سامنے سید الشہداء جنہوں کائنات دے سردار نبی نے فرمایا سید الشہداء یعنی کہ سارے شہیداں دے سردار، شہید تے بڑے نے نا، پوری تاریخ اسلام شہادتاں دے نال بھری پئی ہے۔ کتے بدر دے شہید نے، کتے احد دے شہید نے، کتے جناب حنین دے شہید نے، کتے مدینے دے شہید نے، کتے کوفے دے شہید نے، لیکن آمنہ بلال ساری کائنات دے سردار نے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ دے کول کھلو کے نا آپ فرماندے نے اے میرا چچا سید الشہداء اے دی شہادت دی گواہی قیامت نو میں اللہ دے دربار چ خود محمد پیش کراں گا، بلکہ احد جن شہداء نے سبنا دی شہادت دی گواہی آمنہ دلال ساری کائنات دے سردار فرماندے نے میں آپ اللہ دے دربار چ پیش کراں گا۔ جناب حمزہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے حقیقی چچا نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال حضرت امیر حمزہ دیاں دوریاں تیریاں رشتہ داریاں نے۔ حضرت حمزہ دی ماں دا نام، حضرت حمزہ دی والدہ دا نام، حضرت حمزہ دی ماں دا نام حالہ بنت وہیب، نبی علیہ الصلوۃ والسلام دی والدہ محترمہ دا نام آمنہ
بنت وہب، وہب تے وہیب دونوں بھائی سن. حضرت حالہ بنت وہیب سردار حمزہ دی والدہ سی. حضرت آمنہ بنت وہب میرے پاک محمد دی والدہ سی صلی اللہ علیہ وسلم. اس رشتے دے نال، اس لحاظ دے نال حضرت حمزہ میرے مصطفیٰ دے خالہ دے بیٹے بھی لگے. دوسرا رشتہ حضرت حمزہ دے نال میرے مصطفیٰ دا اے بھی ہے کہ جیڑی لونڈی دا دودھ میرے نبی نے پیتا سی، سردار حمزہ نے بھی اودا ہی پیتا سی. صحابہ حضرت امامہ بنت حمزہ دے بارے چ کہندے نے سونیا حضرت حمزہ دی بیٹی دے نال تسی شادی کیوں نہیں کردے جے؟ آپ فرماندے نے حمزہ میرا چاچے دا بیٹا، حمزہ میرا چاچا بھی لگدا ہے، حمزہ میرا چاچا بھی لگدا ہے، رضائی بھائی بھی لگدا ہے. جڑی لونڈی دا دودھ میں پیتا سی اسے دا حضرت حمزہ نے بھی پیتا سی. خون دا بھی رشتہ، دودھ دا بھی رشتہ، دادکیاں والوں بھی رشتہ تے نانکیاں والوں بھی میرے محمد دا رشتہ صلی اللہ علیہ وسلم. حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ 2 سال عمر وچ میرے محمد تو بڑے سن. 2 سال عمر وچ بڑے. حضرت اللہ دے پاک پیغمبر سردار حمزہ تو 2 سال عمر وچ چھوٹے. حضرت حمزہ سن 6 ہجری وچ مسلمان ہوئے، سن 6 ہجری. اور انہوں نے مسلمان ہونے کا قصہ کی ہے. اللہ اکبر. اللہ نبی علیہ السلام دی عمر 46 سال ہے، حضرت حمزہ دی عمر 48 سال ہے. اللہ دے پاک پیغمبر کوئے صفا دے کول بیٹھے ہوئے نے. صفا پہاڑی نو جانتے ہو نا، جنہ نہیں حج کیتی انہاں کولوں پوچھو کہ اللہ پاک نے صفا پہاڑی نو کنا بیت اللہ دے قریب بنا چھڑیا، اور صفا مروہ تے دوڑن نو اللہ پاک نے حج عمرے دا رکن بنا چھڑے. حاجی صفا مروہ تے دوڑ رہے ہیں، عمرے والے صفا مروہ تے دوڑ رہے ہیں. جب تک صفا مروہ تے دوڑ گئی حج مکمل نہیں ہوئے گی. دعا کرو اللہ اتھے دوڑنا نصیب فرمائے. قسمت والے لوگ نے. کائنات دے سردار پیغمبر صفا پہاڑی دے کول بیٹھے نے. ادھروں ابو جہل بے ایمان آ گیا. کون ہے ابو جہل؟ اللہ دے پاک پیغمبر دا دشمن. کون ہے ابو جہل؟ جدے بارے چ کائنات دے سردار نبی نے فرمایا ہے موسیٰ نبی دا فرعون مرن لگیا نیوں گیا، پر میری امت دا فرعون مرن لگیا بھی آکڑیا ہی لیا. بدر دی لڑائی سے نا اے ابو جہل بے ایمان زخمی ہویا. حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ چھوٹے جا قد دے صحابی تے انج کر کے نا ایدی تون دے اتے جا کے عبداللہ بن مسعود نے پیر چا رکھیا. ابو جہل بے ایمان دی تون اتے نا حضرت عبداللہ بن مسعود نے پیر چا رکھیا. تے آندہ پتا کی ہے؟ آندہ کون ہے تم میری گردن تے پیر رکھن والا؟ آپ فرماتے ہیں میں عبداللہ ابن مسعود جڑا مکے تہاڈیاں بکریاں چاردا سی تے چودھری جڑے آکڑے ہوئے ہون نا وہ مر بھی جان تے آکڑ نہیں جاندی. آندا بڑی وڈی تھاں تے پیر رکھ دیتا ہی، بڑی وڈی جگہ سی. تے کہندا ہن کرن کی لگے؟ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے تیری توڑ نال لگا اور کی کرن لگا؟ تے جان نکری موت حیاتی بھی کشم کاچے. پتا کی آندا ہے؟ آندا تھلیو رگڑ کے کٹی، تھلیو کر کے کٹی. آپ فرماندے نے وہ قادری کہندا سر پے ہو گئے نا میری توڑ تھلیو کٹی ہوئے گی، سر اچا معلوم ہوئے گا، لوگ ویکھ کے کہیں گے کسی چودھری دا سر پہ آئے، مر گیا ہے آکڑ نہیں گئی. ادھر ابو جہل آ گیا، آ کے میرے نبی نو گالیاں کڈن لگ پیا، میرے نبی دی توہین کرن لگ پیا.
میرے نبی دے دین دے اندر نقص کرنے شروع کر دیتے. میرے مصطفیٰ نو آفت ابن کثیر البدایا چ لکھ دینے میرے مصطفیٰ نو گالیاں بھی کڈیاں, حضور نو پتھر بھی مارے. میرے نبی دے دین چ اس بے ایمان نے بکواس بھی کیتی. عبداللہ بن جدان یہودی, عبداللہ بن جدان یہودی جڑا بہت بڑا امیر سی, بڑا امیر سی مکے دا, ایڈا امیر سی انہیں لوکاں دے کھان پین واسطے ایڈا پیالہ تیار کیتا سی. عبداللہ بن جدان نے اتنا بڑا پیالہ تیار کیتا سی. کائنات دے سردار نبی فرماندے نے ایڈا جڑا لکڑ دا پیالہ یا پتھر دا پیالہ تیار کیتا گیا سی عام لوکاں دے کھان لی. آپ فرماندے نے وہ اتنا بڑا سی کہ میں وہ دی چھاں میں بیٹھا کرتا سی. ایدی لونڈی ویکھ رہی ہے کہ آ بندہ ایویں نجادی نبی پاک نو گالیاں پیا کردا ہے. اللہ دے پاک پیغمبر دا ایک اپنا دین ہے, وہ اپنے دین دی اشاعت پیا کردا ہے. جدا جی کرے او دا دین مننے, جدا نہ جی کرے او دا نہ دین مننے. اینو ابو جہل نو کی اختیار ہے محمد صلی اللہ علیہ وسلم دے دین دے نقص پیا کڈے. اللہ دے پاک پیغمبر اپنی جے کو توہین کرے برداشت کر جاندے سی. جے اللہ دے کلام دے بارے چ, اللہ دی ذات دے بارے چ کوئی بندہ گل کرے میرے نبی بڑے ہی پریشان ہوندے سی. اللہ دے پاک پیغمبر نے ایدیاں گالیاں سن کے فلم یکلمہم, میرے نبی نے ایدی گل دا کوئی جواب نہ دیتا. اللہ دے پاک پیغمبر پریشان ہو کے اٹھ کے چلے گئے. عبداللہ بن جدان یہودی دی لونڈی اے سارا معاملہ دیکھ رہی سی, یہ ساریاں گلاں دیکھ رہی سی. انہیں اپنے ذہن دے اندر یہ بات بٹھا لی سردار حمزہ اج شکار کھیل کے آئے گا, میں وہ گل کراں گی. یہ اڈیکدی پئی سی کتے حضرت حمزہ آ جان, میں وہ گل کراں. مولانا لکھتے نہیں وہ کرے اڈیکا حمزہ آوے, کرے اڈیکا حمزہ آوے دساں اس دے تائیں اتنی دیر نو حمزہ آیا, اتنی دیر نو حمزہ آیا شان دتا رب سائیں. اڈیکدی پئی سی حضرت حمزہ آ گئے. حضرت حمزہ نو لونڈی کہن لگی خاتمہ دسیا حمزہ تائیں نالے بولی ماری کتھے گئی اج غیرت تیری بنیا پھرے شکاری. محمد تائیں گالیاں دتیاں ابو جہل نکارے, یتیم بھتیجا تیرا رووے مر جاؤ ہاشمی سارے. اس بی بی نے تانے دیتے تے بولی ماری تے عرب دیاں عورتاں تانے دینا بڑا جان دیاں سن. انہیں تانا دیتے انہیں تانا دیتا بولی ماری تے میرے حضرت حمزہ رضی اللہ تعالی دی غیرت نو اجاگر کیتا. یہ کہندی کیے محمد تائیں گالیاں دتیاں ابو جہل نکارے, یتیم بھتیجا تیرا رووے مر جاؤ ہاشمی سارے. ایک گل اور بھی کہہ دیتی آندی ہے جے عبداللہ اج زندہ ہوندا, اللہ اکبر اللہ, جے عبداللہ اج زندہ ہوندا اس دا باپ پیارا چیر دیندا ابو جہل دے تائیں مردا خوب للکارا. کہندی ہے
اج محمد یتیم صلی اللہ علیہ وسلم تو سردار تے چوہدری بندہ ہے شکاری بندہ ہے تیری غیرت کتھے گئی ہے حضرت حمزہ دے نال میں پہلا عرض کیتی ہے میرے مصطفیٰ دیاں دوریاں تیریاں رشتہ داریاں تھی خون نے جوش مارے آپ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے ابو جہل بے ایمان نو لبنا شروع کر دیتا تلاش کرنا شروع کر دیتا سن سن تانے لونڈی کولوں جوش دل وچ آیا شیر بہادر غصے اندر ابو جال دے ول آیا تے ابو جال کتھے سی کہندے نے ابو جال سی کعبے اندر اپنی مجلس لائی دے للکارا حمزہ اس نو کیرو سٹ لگائی بیت اللہ دے سامنے بہ کے اپنے بیلی کٹھے کر کے اے مجلس لائی کھڑا سی تے کی کہہ رہا سی اج میں نبی پاک نو بڑیاں گالیاں دتیاں نے بڑا بڑا کام کیتا ہے نا مولوی کسی جلسے گالاں کٹ جائے نا دوجے گھر نو تے آندے بڑا کامیاب جلسہ ہے انہیں چھکے چھڑا دیتے ہیں مسلمان نو گالیاں کٹ گئے اللہ کہ ابو جان میرے محمد نو گالیاں کٹ کے اڑائی کرن دیکھ سردار حمزہ گئے انہیں اپنی گل پھر دہرانی شروع کر دیتی اج میں یتیم محمد نو بڑا پریشان کیتا ہے صلی اللہ علیہ وسلم او دے دین دی بڑی تذلیل کیتی ہے بڑی توہین کیتی ہے مجمع الزوائد دے اندر لکھیا ہے انج کر کے سردار حمزہ نے اپنی کمان زمین تے گڑ دتی تے اے دے سامنے بیٹھ گئے ایدیاں گلاں پہ سندے نے تے ابو جہل بڑے فخر تے تکبر نال بیان پیا کردا ہے کعبۃ اللہ دے سامنے بیٹھ کے اج میں نبی محمد صلی اللہ علیہ وسلم نو بڑیاں گالیاں دتیاں نے او دے دین دی بڑی تذلیل کیتی ہے سردار حمزہ کہن لگے ہن تے کسے کولو پوچھن دی لوڑ ہی کوئی نہیں رہ گئی اے آپ ہی بکواس کردا پیا ہے حضرت حمزہ رضی اللہ تعالی نے زور دی اے دے اندر کمان ماری تے مولانا کہندے نے زمین اوپر ڈگا موزی زمین اوپر ڈگا موزی تے چلے خوب فہارے دیکھ کے لوکی تھر تھر کمبن حمزہ دے للکارے حضرت حمزہ رضی اللہ تعالی نے جدو جناب اینو کمان ماری اس زمین تے ڈگ پیا اے دے ساتھی بنو مخزوم قبیلہ اے بھی قریشیاں دے خاندان وچوں سی اے دے ساتھی اگے ہوئے نام حضرت حمزہ دے گل پین واسطے حضرت حمزہ کو بدلہ لین واسطے حضرت حمزہ نے تلوار انج کر کے پکڑ لی فرماندے نے جے کوئی ہے میدان آوے جو چاہے تلوار پکڑ لی ایویں نبی پاک نے نہیں سی فرمایا اسد اللہ واسد رسول ہی حمزہ اللہ دا بھی سردار ہے او دے پیغمبر محمد دا بھی سردار ہے صلی اللہ علیہ وسلم جب کوئی کسی نے بندہ کہنا نا تو تے یار میرا شیر ہے حضرت حمزہ نو کائنات دے سردار فرما رہے نے حمزہ میرا شیر ہے حمزہ اللہ کا بھی شیر اج کر کے تلوار پکڑ لی فرمان دینے ہے کوئی جے کوئی ہے میدان آوے تے میں اج ہاتھ وکھاواں ٹکڑے کر کے دشمن تائیں تے گوشت کتیاں پاواں آجو جی نے بدلہ لینے ابو جال چھتی چھتی اٹھے آ کہنے لگا ابو امارہ نو کچھ نہ کو اے حضرت حمزہ دی کنیے سی دو کنیتا سن ابو یالام اور ابو امارہ اے ابو جال کہنے لگا ابو امارہ نو کچھ نہ کیوں میں بھی اج اے دے بھتیجے نو بڑیاں گالیاں کڈیاں رکھی کسی دی ضرورت نہ ہوئی
حضرت حمزہ بھی کھول ہے، بلکہ آپ ابن کثیر و امام طبری رحمت اللہ نے عجیب بات لکھی، 2-3 بندے اگے ہو کے کہنے لگے حمزہ تم ہی بے دین ہو گیا ہے، شادی ہو گیا ہے۔ تے سردار حمزہ کہندے نے ہاں جے تسی مینوں کہندے ہو تے میں بھی محمد دا کلمہ پڑھ لیا صلی اللہ علیہ وسلم۔ تے بعد میں حد لکھی ہے بدلہ لے کے گھر چلے گئے کہ رات گزاری، دن چڑھیا تے میرے مصطفیٰ دے کولے آئے کہ آ کے کہندے نے محمد صلی اللہ علیہ وسلم خوش ہو جاؤ، آپ دار ارکم دے اندر موجود نے، آپ فرماندے نے چچا کا بھی خوشی ہے کلمہ پڑھ لیا جے، جی کلمہ تے اجے نہیں پڑھیا، انج میں ابو جہل کولوں تہاڈا بدلہ لے آیا واں تے میرے نبی فرماندے نے چچا جی گل سن لو، میں دنیا تے بدلے لین نہیں آیا۔ کئی بندوں اللہ نے حوصلہ ہی بڑا دیتا ہوں تے پھر میرے مصطفیٰ دا حوصلہ حوصلہ سی سارے جہان کے حوصلے مل کے بھی محمد کا مقابلہ نہیں کر سکتے صلی اللہ علیہ وسلم۔ کئی تے حوصلہ ہی کوئی نہیں ہوتا نا، حوصلے پانیوں باہر ہو جاتے ہیں۔ کئی اللہ نے بڑا حوصلہ دیتا، مولانا محی الدین لکھوی رحمت اللہ علیہ، اللہ جتنے وہ درویش لیٹیا وہ قبر منور فرما دے۔ ایک بندہ انہوں نے کہنے لگا مولی جی تمہیں فلانا بندہ گالاں دیندا ہے، گل سمجھ رہے ہو نا، فلانا تمہیں بندہ گالاں دیندا ہے، تو مولانا فرمان لگے میں نہیں لیندا، جو دیندا ہے تو میں نہیں لیندا۔ ساڈے لوگ بندہ اٹھ کے گالاں کڈن لگ پنے، وہ ہے ہی فلانا مکڑا ہو جائے۔ اوے حوصلہ، ایک صحابی نبی پاک کو لیا یا رسول اللہ مینوں کو وظیفہ دسو، کو عمل دسو، آپ فرمایا لا تغضب، غصہ نہ کریا کر، کہنا جی اور کچھ دسو، آپ فرمایا لا تغضب، غصہ نہ کریا کر، کہنا سونے اور کوئی دسو، آپ فرمایا لا تغضب، غصہ نہ کریا کر، کہنا سرکار اور بھی کوئی گل دس دیو ایک کوئی، آپ فرمایا ایہی چیز تے تو عمل کر لے اللہ تینوں جنت عطا فرما دے گی۔ تے غصہ ہو جو کوئی بندہ پیندا ہے۔ پیر وارث شاہ نے بڑی پیاری بات لکھی، سنا دیا جو فتوا نہ لائے تو پیر صاحب کہتے ہیں سور کھاونا کم ہے سور میں ادا تے سور کھادیا بڑا سواد ہوئے، یعنی کہ غصہ وہ بندہ کھانا ہے جڑا حوصلے والا ہوئے، جڑا کھا لے اور اللہ اجر بھی بڑا عطا فرما دے۔ اللہ ساڈے چ بھی نبی پیدا فرما دے۔ عذاب کائنات کے سردار نو خوشخبری مل رہی، سونے خوش ہو جاؤ، آپ نے کی فرمایا سن رہا دھیان نال، میرے نبی آندے نے انج تے تو پاویں سارے کافراں نوں مار دے، انج تے تو پاویں سارے کافراں نوں مار دے، میں نہیں راضی بھاویں مکے نوں اجاڑ دے، جے کرنا ہی راضی مینوں تا پھر کلمہ پکار دے، سن کے تے ہوش کھلی حمزہ سردار دی، جے انج تو راضی میرے سونیا تاریا، کلمہ پڑھا دے مینوں رب دے پیاریا، سرور پڑھایا کلمہ نارا مومنا نے ماریا، اللہ والی بولی کال جے ٹھار دی، چوک مدینے والے احمد سردار دی۔ حضرت حمزہ مسلمان بن گئے، پیار میرے مصطفیٰ دے نال کنا ہے، آندے نے سونے جبریل جو تواڈے کول آندے نے تے میں جبریل نو ویکھنا چاہنا وا، آپ فرماندے نے چچا تو جبریل نو نہیں ہو ویکھ سکدا، تیرے چ اتنی طاقت ہی نہیں، ہمت ہی نہیں،
تو جبریل نو ویکھ لویں حضرت حمزہ نے سونیا میں ضرور ویکھنا ہے مینوں جبریل ضرور وکھاونا اللہ اکبر اللہ حضرت نے دعا فرما دیتی حضرت حمزہ کعبۃ اللہ چوں باہر نکلے تے سامنے مکے والے نے ایک لکڑ گڈی سی جدے اوتے اپنے کپڑے ٹنگ دیندے سن حضرت حمزہ ویکھدے نے اے دے اوتے جبریل کھڑے ہوئے نے تے پیر انہاں دے اجے پیراں تے نظر پئی ہے پیر زمرد یعنی کہ سبز رنگ دے زمرد موتیاں دے جبریل دے پیر نے تے انج کر کے پیراں نوں ویکھ کے چہرے ولے نظر ماری تے حمزہ بے ہوش ہو کے ڈگ پیا میرے نبی نے اٹھ کے کلیجے نال لایا پیار کیتا حضرت حمزہ نال میرے مصطفیٰ نو پیار ہی بڑا سی بدر دی لڑائی ہوئی اللہ اکبر اللہ بدر دے مقام تے پہنچے نا تے انج لڑائیاں ہوندیاں سی پہلا اکا دکا بندے مقابلے تے نکلدے سی مکے والیاں دا سردار ربیعہ باہر آیا عتبہ شیبہ باہر آیا ولید باہر آیا عتبہ تے شیبہ ولید یہ تین بندے باہر آئے تے میرے نبی دے مہاجرین چوں نہیں انصاراں چوں تین بندے مقابلے تے آئے اے عتبہ کہن لگا تسی کون ہو اسی انصار ہاں اے کہن لگے ساڈا تواڈے نال کوئی مطلب نہیں ساڈے بھائیاں مہاجراں نوں بھیجو اسی انہاں نال لڑائی کران گے تواڈے نال اسی لڑائی نہیں کرنی انہاں کولوں پوچھا تسی کون ہو کہن لگے اسی انصار ہاں ساڈے ایک مولانا فرمایا کرتے انصار سمجھدے ہو نا بھائی انصاریاں نہیں سمجھدے ہو ایک مولانا کہنے لگے کہ تسی ہٹ جاؤ اسی تواڈے نال نہیں لڑنا انہاں کیوں نہ کہ تانوں اسی مارتے تے لوکاں نے جلایاں نوں مارے ہے جی اللہ یہ انہاں دی پیار دی گلاں نے نا اے مکے والے کہن لگے اسی انصاراں نال نہیں لڑنا ساڈے بھرا کلو میرے نبی فرماتے نے کم یا حمزہ میرا حمزہ کھڑا ہو جائے میرا علی کھڑا ہو جائے اپنے داماد علی نو تیار کیتا اپنے چچے حمزہ نو تیار کیتا اپنے چچا دے بیٹے علی مرتضی نو تیار کیتا آپ فرماندے نے عبیدہ ابن جراح تیار ہو جائے پتا عبیدہ ابن جراح کون ہے آپ فرماندے نے میری امت دا امین ویکھنا جے تے عبیدہ ابن جراح نو ویکھ لو بدر دی لڑائی چ نا اپنے باپ دا سر لا کے لیا کے میرے محمد دی جتیاں چ رکھ دیتا اور پیو دا کون سر لا دے ایمان دی حرارت ہووے تے کم ہو سکتا ہے دشمن باپ محمد کریم صلی اللہ علیہ وسلم دا دشمن سمجھ کے سر قلم کر کے عبیدہ ابن جراح نے میرے محمد دی جتیاں چ لیا کے رکھ دیتا دعا کرو اللہ صحابہ ورگا ایمان نصیب فرمائے اللہ پر ایمان تے کفر دی بات ہے مت تو جو پیو نو جا کے آکے بھی اج مولوی نے مسئلہ کیتا تینوں میں ضرور کٹنا ہے کئی ظالم اپنے پیو نو بھی کٹ دیندے ہیں نا چل پیو نو کرو کر چل نکل جا تیرا ایتھے پیو کڈی محنت نال پالدا ہے کڈی محنت نال سامدا ہے کیویں دیہاڑیاں کر کے اینو روٹی کھواندا ہے پتر اٹھدا ہے پیو تولو پھڑ کے باہر کٹ دعا کرو اللہ ان بچیاں نو ہدایت دے اللہ دعا کرن نو ہدایت عطا فرمائے میرے بھائی غور کرنا عتبہ حضرت حمزہ نال مقابلہ ہے شیبہ دا حضرت علی مرتضی نال مقابلہ ہے ولید دا عبیدہ ابن جراح نال مقابلہ تیناں نے نا حضرت حمزہ نے تو پہلے وار چ جہنم پہنچا دیتا علی مرتضی بھی جہنم پہنچا تین کافر مارے گئے آسمانہ تو اللہ نے قرآن نال کر دیتا فرمایا آذان خصمان اختصموا فی ربہم یہ دو گروہ نے جنہ دا اللہ دے بارے تے جھگڑا ہے ایک ایمان والے نے ایک کافراں دا گروہ ہے فالذین کفروا قطعت لهم ثیاب من نار جڑے کافر نے انہاں نوں حضرت حمزہ علی مرتضی انہاں شیراں نے جہنم دے اندر پہنچایا ہے
دنیا انہاں دی تباہ کیتی ہے. اللہ پاک فرماندے نے جدو جہنم دے اندر جان گے انہاں واسطے جہنم دے اندر میں اگ دے کپڑے تیار کیتے نے. قطعت لہم ثیاب من نار اگ دے کپڑے یصب من فوق رؤوسہم الحمیم انہاں دے سراں دے اوتے گرم پانی پا دتا جائے گا. ابلدا آیا پانی اگ دے کپڑے گالچنے تے گرم سر تے پانی پایا جا رہا ہے. یہ کی ہوئے گا؟ قرآن کہندا ہے یسحرو بہی ما فی بطونہم والجلود اے پانی نال انہاں دے پیٹاں چ جو کچھ چیز ہے گل سڑ کے باہر آ جائے گی تے چمڑے بھی سڑ کے کولا ہو جان گے. کیوں جو انگل سڑ جائے تو ساری رات نیند نہیں پہنتی. کمرہ بھی اگ دا، مکان بھی اگ دا، لباس بھی اگ دا، کھانی بھی اگ، پیری بھی اگ. کی بنے گا؟ پڑھ لیا کر صبح دی نماز پڑھ کے، شام بھی نماز پڑھ کے. سننے ابھی دوچ لکھے ہیں 7 ورا پڑھ لیا کر اللہم اجرنی من النار، اللہم اجرنی من النار. یہ دمانا ہے یا اللہ میں تیری پناہ مانگنا میں جہنم دی آگ کو بچا لیں. اتو آواز آندی سویرے پڑھے گا اس دن، رات نو پڑھے گا اس رات. جو فوت ہوگا تو جہنم دی جیل کو بچ جائے گا، اب کو بچ جائے گا. یاد کر لیا کرو وجہ وظیفے چھوٹے چھوٹے وظیفے سانو بھی نہیں یاد ہوتے. گال یاد کرنی ہو تو من دی یاد کر لیں. یا وظیفہ چھوٹا جا بھی یاد مولوی زبان موٹی ہوگی. اللہ پاک فرماندے نے وَلَهُمْ فِيهَا وَلَهُمْ مَقَامِعُ مِنْ حَدِيدٍ. اللہ پاک نے لوہے دیاں کنڈیاں تے لوہے دے ہتھوڑے تیار کیتے نے. کُلَّمَا أَرَادُوا أَن يَخْرُجُوا مِنْهَا مِنْ غَمٍّ أُعِيدُوا فِيهَا تے جدوں اس سڑدے بلدے پریشان ہوندے غماں دے مارے جہنم چوں نکلن دی کوشش کرن گے تے او کنڈیاں آٹومیٹک ہی پہ جان گیاں تے پھر کھچ کے جہنم دے اندر چھوڑتے جان گے. ذوقوا وذوقوا عذاب الحریق. آواز آئے گی ہن تسی جہنم دا اگ، جہنم دی اگ، جہنم دا عذاب ہمیشہ چکھدے ہی رہو گے. اللہ جہنم دی تتی ہوا کو بچائے. ایک بندے نو نا جہنم وچ صرف اگ دی جتی پہنائی جائے گی، صرف اگ دی جتی. تے کائنات دے سردار فرماندے نے وہ دا دماغ ایویں ابالے کھائے گا جی ہانڈی ابالے کھاندی. اللہ صرف اگ دا جتا ہے، دماغ ابر رہا ہے. وہ سمجھے گا جو ہو جا عذاب مینوں ہو رہا ہے پوری جہنم وچ کسے نوں نہیں ہو رہا. اللہ پاک نے مومناں نوں فتح عطا فرما دتی. ایک کافر سڑ دے بل دے شکست خوردہ کافر واپس چلے گئے. میدان احد دے اندر پھر پہنچے. امام تبری رحمت اللہ علیہ لکھتے ہیں 5,000 فوج لے کے آئے یا 3,000 فوج لے کے آئے. سامان بڑا انہاں کول اونٹاں تے سوار ہو کے آئے نے، زرہ پہن کے آئے نے، سونا بڑا انہاں کول، پیسے لے کے آئے نے، اپنی بیگماں نال لے کے آئے نے. احد دے میدان اندر پہنچے ہوئے نے تے میرے مصطفیٰ 1,000 بندہ لے کے احد دے میدان سے جا رہے نے. تے عبداللہ ابن ابی بے ایمان رئیس المنافقین اتوں ہور تے وچوں ہور. اس بے ایمان دی داڑھی تا بڑی لمبی ہے، متھے تے مراد بھی چمکا ماردا ہے، نمازاں بھی نبی پاک دے پیچھے پڑھدا ہے، پر بے ایمان وچوں کڑدا رہندا ہے، مکے والیاں نال وچوں رابطے رکھدا ہے. اے بے ایمان نال ہے اینے ویکھیا ادھر 5,000 فوج ہے. اے کہن لگا میں کو اپنے بندے مروانے کیتے نے، واپس مڑ جاندا ہے.
یہ واپس چلا جاتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ساتھی 700 رہ جاندے نے. ادھر 5000 ہے, ادھر 700 ہے. اللہ اکبر اللہ. جنگ چھڑ جاندی ہے. حضرت حمزہ نے عجیب ہی انداز اختیار کیتا ہے. طبقات ابن سعد دے اندر علامہ ابن سعد لکھتے ہیں حضرت حمزہ نے لوکاں نے ایک ہاتھ وچ ایک تلوار پکڑی ہے. امیر حمزہ نے دو ہاتھاں تلواراں پکڑیاں نے. آدھے نے مینوں ڈھال دی کادی لوڑ ہے, میں جدوں بچ کے جانا ہی نہیں جنت وچ ہی جان. اے شہادتاں ثابتاں نے دو ہاتھاں تلواراں پھڑیاں نے تے لڑ رہے نے. تے ابو سفیان دی بیوی ہندا ویسی انہاں دا غلام ہے. اے دا باپ سردار حمزہ نے بدر دے مقام تے ماریا سی. ہندا ویسی نو کہندی ہے وے ویسی نبی دا چاچا تو شہید کر دے, حمزہ تو شہید کر دے, میری اکھاں ٹھنڈیاں تو تیری اکھاں میں ٹھنڈیاں کر دیواں گی, تینوں آزاد کر دیاں گی تے منہ منگت انعام بھی دیاں گی. ویسی کہندے نے میں بھی حبشی نسل دا سام, میں حربہ چلانا یعنی کہ مینوں تیر چلانے بڑے ہوندے سن. میں بھی نیزہ لے کے اپنا حربہ لے کے میدان احد دے اندر پہنچ گیا. میں دیکھیا 700 بندے نے 5000 نو اگے لا چھڈے ہیں. ایمانی قوت سی نا, ایمانی جوش سی انہاں لوگاں اندر. ساڈا ایمان تے بے حیائی نے ختم کر چھڑیا ہے. غیرت ہی ختم ہوگی, ایمان کتوں رہ جانا ہے. دعا کرو اللہ اس قوم دے حال تے رحم فرمائے, خصوصاً ساڈے الہ آباد تے رحم فرمائے. اب پڑھ رہے ہو نا کل دی اج دی اخبار کی بنیا الہ آباد, نویاں فلمیں ساڈے شہر تیار ہو رہی ہیں. نہ اسی رکھا الہ آباد. یہ کام کی ہو رہا ہے, اللہ نے شرارتی منڈیا ہدایت ہی دے چھڈے. اور پورے ملک میں مختلف جگہ تو ٹیلی فون آئے تے الہ آباد جی کی ہو رہا ہے, اور ڈب کے مرن کا مقام ادھر کی. حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ نے دونوں ہاتھاں تلواراں پڑیاں نے. آندے نے میں ڈھال سے تاں پکڑا جے میں بچ کے جانا ہوئے, میں تے شہادت دا مطلوب ہوں. ایک بی بی مکے دے اندر رہندی سی, یہ بیٹا وہ بھی بڑا پہلوان سی, وہ اپنے آپ بڑا بہادر سمجھتا سی. حضرت حمزہ رضی اللہ تعالیٰ او دا مقابلہ ہوا. جناب حمزہ نے تلوار ماری, وہ بھی جہنم دے اندر. تے ویسی خود بیان کرتا ہے میں ایک پتھر دے ہلے لوگ کے بیٹھا تھی تے اپنا نیزہ اج کر کے تان کے بیٹھا تھی. حضرت حمزہ جو ہی میرے وار دے تھلے آئے تے میں پتھر دے ہلے بیٹھ کے حضرت حمزہ تے وار کر دیتا تے حضرت حمزہ نو ناف تک ناف دے اندر نیزہ لگیا تے آر پر کر گیا. حضرت حمزہ شہید ہو گئے. حضرت حمزہ ڈگ پے تے ویسی کہندا ہے میں حمزہ دا پیٹ چاک کر کے کلیجہ کٹ لیا. میں ہندا دے کول لے گیا. میں کیا نہیں ہندا اللہ میں حمزہ نو شہید کر دیتا ہی. تے ہندا مانتی کوئی نہیں, آندی ہے مینوں میری اکھاں نال چل کے وخام ایڈا وڈا بہادر تو نو کیویں شہید کر سکنا ہے. ہندا سردار حمزہ دے لاش تے آندی تے ویکھ کے یقین ہو جاندا ہے. اپنے گلے دا ہار لا کے ویسی نو دے دیندی ہے, نال کہندی تو اج تو بعد آزاد دے. حضرت حمزہ دا مشرا کرنا شروع کر دیندی ہے. اگے ہو کے حضرت حمزہ دا نک بھی کٹ لیندی ہے, حضرت حمزہ دے کان بھی کٹ لیندی ہے, ہونٹ بھی کٹ لیندی ہے, زبان بھی کٹ لیندی ہے, ہتھاں پیراں دے انگلیاں دے پورے بھی کٹ لیندی ہے. کلیجہ کٹ کے نکلنا چاہتی ہے لیکن نکل نہیں سکتی. اللہ اکبر اللہ. جنگ ختم ہوگی. میرے مصطفیٰ فرماندے نے اے میرا علی جاؤ میرے چچے حمزہ دا پتہ کرو.
حضرت حمزہ دا مسلا کر دیتا گیا ہے. میرے نبی حضرت حمزہ دے لاشے تے پہنچدے نے کی ویکھدے نے کن کٹے ہوئے نے, نک کٹے ہویا ہے, زبان کٹی ہوئی ہے, ہونٹ کٹے ہوئے نے, ہتھاں پیراں دے انگلیاں دے پورے کٹے ہوئے نے, سینہ چیرے ہویا ہے. آسماناں والے منہ کر کے کہندے نے اللہ جے میری پھوپھو صفیہ میری پھوپھی صفیہ میدان احد دے اندر نہ آئی ہوندی میں اپنے چچے دے لاشے نو انجی پیار دیندا, جنگل دے جانور کھا جاندے, جنگل دے حیوان کھا جاندے. قیامت والے دن جتھے شہادت دی گواہی احد دا میدان پیش کردا جنگل دے جانور بھی پیش کر دے. میرے نبی نے پریشان ہوئے, آپ فرماتے نے لائن انا ہوئی تو جے میں 10 سال تک زندہ رہا میں جب تک 70 کافران دے مسلے نہ کر دیتے میں محمد نو سکون ہی نہیں ہونا. جب تک میں 70 کافر نہ مار دیتے انہاں دے چودھری تے سردار آپ میں نے اس وقت تک میں سکون ہی نہیں ہونا. اللہ نے آسمان تو قرآن نازل فرما دیتا سونے اونا بدلہ لے سکتے ہیں جنی تہاڈے نال زیادتی کیتی گئی ہے کہ جے معاف کر کے صبر کر دے تو تہاڈے واسطے بہتر. کہ آپ نے بھی فرمایا اللہ دے کم ویکھو حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ او صحابی ہے, آسمان دے ملائکہ غسل دے رہے نے تے پیو فاسق کے انہیں ٹوئے کھٹے نے کہ محمد ایتھے ڈگ کے شہید ہوئے گا صلی اللہ علیہ وسلم. کنا بندیاں نے پتھر مارے میرے مصطفیٰ نو, آپ کے دندانے مبارک شہید ہو گئے, چہرہ زخمی, لوہے تے کھودیاں کڑیاں سر کھب گئی. اللہ دے پاک پیغمبر فرماندے نے ایک قوم کیویں کامیاب ہوئے گی جنہاں نے اپنے نبی دا چہرہ زخمی کر دیتا ہے. اللہ نے اسی ویلے آسمان تو قرآن نازل کر دیتا لیس لک من الامر شیء محبوبا, یہ تیرے اختیار دی گل کیڑی ہے, یہ تے میرے اختیار دی گل ہے. اج جڑے تینوں وٹے مار دے پے نے ہو سکتا کل ہوئی تیرے غلام بن جان. اج ہندا نے مسلا کیتا ہے, کل یہ کلمہ پڑھ کے مسلمان بن گئی. آج خالد بن ولید رضی اللہ تعالی پچھو دی ہو کے حملہ کر رہے ہیں, کل یہ جناب مسلمانوں کے سپاہ سالار بن گئے. آج ابو سفیان مکے دا چودھری اے آلہ حبل دے نعرے لگا رہے ہیں. کل یہی میں الفداء چ پڑھے ہیں رومیاں نال جنگ لگی, مسلمانوں تسلیاں دے رہا کہ جم کے لڑائی کرنی. یہ تے اللہ کے اختیار بات ہے نا. میرے نبی ویکھدے نے پھوپھی صفیہ میدان احد چا رہی نے, آپ فرماندے نے اے میرا ویر زبیر اپنی امی نو جا کے روک دے, بہناں دے دل نرم ہوندے نے, میدان احد چ نہ آئے کتے اپنے ویر دا لاشاں ویکھ کے بصبری دا مظاہرہ نہ کر لوے. حضرت صفیہ دیا نے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم میں رون لی نہیں آ رہی, میں بہن پالنی نہیں آ رہی, میں تے اپنے ویر نو شہادتاں دیا مبارکاں دین لی آ رہی ہوں. بہن نے 2 چادراں بھیجیاں میرے ویر نو, انہاں دوواں چادراں چ کفن دی. بہناں نو پیار ہوندا ہے نا, اللہ کرے بھراواں نو بھی بہناں سے پیار ہو جائے. بہن 2 چادراں لے کے آندی ہے میرے ویر نو انہاں دوواں چادراں چ کفن دتا جائے. اللہ اکبر اللہ. میرے مصطفیٰ ویندے نے سارے شہیداں دے وارث کپڑے لے کے آندے نے, سارے شہیداں دے وارث کفن دیاں چادراں لے کے آندے نے. ایک صحابی ایک انصاری صحابی یہ وارث ہی کوئی نہیں آیا, یہ کفن دی چادر ہی کوئی نہیں آئی. میرا نبی کنا رحیم تے کریم ہے, آپ فرماندے نے میرے صحابیوں
ایک چادر میرے چچے تے پا دیو، ایک چادر اس انصاری تے پا دیو۔ صحابہ قبر چلا دی لا کے حضرت امیر حمزہ تے کفن دی چادر پاندے نے، جے سر پاندے نے سر تے پاندے نے، پیر ننگے ہو جاندے نے، جے پیر کجدے نے سر ننگا ہو جاندا ہے۔ آپ فرماندے نے سر کج دے وہ تے پیراں تے اس گل خاص رکھ کے میرے چاچے تے ایویں میرے چاچے نو ایویں قبر دے اندر لادی لا دیو۔ عبداللہ بن جاش رضی اللہ تعالی عنہ حضرت حمزہ دا پانجا، حضرت حمزہ دا پانجا عبداللہ بن جاش اور حضرت حمزہ رضی اللہ تعالی دونوں نو اکو قبر کے اندر دفنایا گیا، اکو قبر کی۔ اور حاجی لوگ ویکھے ہوندے نے میدان احد 70 شہیداں دی قبراں، کچھ ویکھیا ہے نا؟ حاجیاں نے ویکھیا نے نا، کوئی فٹ فٹ یا 10-10 فٹ اچیا ہے نے، کوئی کسی شہید کی قبر تے مزار بنیا ہو، دربار بنے ہوئے، انہوں نے جنگلے لا چھڈے تاکہ اتنے آ کے کوئی بندہ غلط کام نہ کر بہے۔ اللہ وہ شہید تے اللہ دے پیار ایڈے پیارے نے۔ میں ایک تاریخ چ پڑھیا کہ 60 سال بعد وہ پانی آ گیا، 60 سال کے بعد اعلان ہویا گورنمنٹ والوں، لوگوں اپنے اپنے شہداء نو اچے تھان دفن کرو۔ شہیداں دیا قبراں کھوٹیاں گئیاں، ایس کتاب کے اتارن والے دی قسم 60 سال کو ہو گئے انہاں شہیداں دے کفن دیا ٹاکیاں بھی میلیاں نہیں ہوئی۔ شہید تے اللہ نو پیارے ہی بڑے، اور کائنات دے سردار کی فرماندے نے، آپ فرماندے نے میرے صحابیوں دخلت الجنت، اج راتی میں خواب جنت داخل ہویا۔ واہ اللہ، اپنے محبوب نو خرے کنی بار جنت بخا چھڈی۔ اللہ اللہ سانو بھی جنت دے داخلے نصیب فرمائے۔ اللہ جن میرے ویر بزرگ میری بھیناں سب نو جنت دے سرٹیفکیٹ عطا فرمائے۔ نبی علیہ السلام فرماتے ہیں اج رات میں جنت داخل ہویا تے آپ فرماندے نے میں ویکھیا میرا چاچے دا بیٹا حضرت جعفر تیار فرشتیاں دے نال جنت اڈیا پھردا ہے۔ فرشتیاں دے نال تیار اس وقت کہندے نے اڈدے آندے تیار۔ اللہ حضرت جعفر دے نا دونوں بازو کر دیتے گئے میدان جنگ وچ نا دونوں بازو کر دیتے گئے، پر اسلام دا جھنڈا تھلے نہیں ہن دیتا۔ آپ فرماندے نے یہ عبد اللہ نے جنت تو پردے چھڑے نے اڑے پھرتے جنت ساری جنت سبحان اللہ سبحان۔ تے آپ فرماندے نے میں ویکھیا نا میرا چاچا حمزہ سونے تے چاندی دیا تارا دا بنیا پلنگ تے اودے تے ٹاسرا لا کے بیٹھے رہے۔ یہ کون ہے؟ حضرت حمزہ رضی اللہ تعالی جنہوں آمنہ دے لال نے فرمایا سید الشہداء حضرت حمزہ رضی اللہ تعالی اللہ صحابہ کے کروڑا رحمتہ نازل فرمایا۔ یہ نبی پاک دا چچا ہے، یہ دین دا خادم ہے، یہ دین دا وفا اور اینا ایمان ایمانی جرت نہیں۔ کسی نے دسیا حضرت جی حضرت عمر آ رہے ہیں دار حکم چ نا تلوار پڑھ کے آ رہے ہیں، ساتھی گھبرا گئے حضرت عمر کا مقابلہ کون کرے گا؟ حضرت حمزہ یہ 6 دن ہوئے سن مسلمان ہیں، 6 دن فرمان لگے گھبراؤ نہ، جے عمر آوے صحیح نیت نہ 100 بسم اللہ نہیں تھی پیچھے ہٹ جاؤ، میں کلا ہی عمر کا مقابلہ کر لوں۔